اوہ تے بھئی کوئی آکھے میں ماراں، کوئی آکھے میں ماراں، کوئی آکھے میں نشانہ ماراں۔ بندوق۔ گھوڑیاں تے سن؟ ہیں؟ گھوڑیاں تے سن؟ نہیں، نہیں، پیدل ای۔ ہتھاں وچ کی سی اوہناں بس؟ رفلاں، رفلاں، بلماں۔ اچھا، اچھا۔ ہاں، میں نظر آوے رات نوں وی۔ ہاں، ہاں۔ نالے اوہ گھوڑا گاڑے اوہ لبھن ڈران واسطے اوہ تے نظر آوے۔ اوہ آکھے میں نشانہ مارنا، اوہ آکھے میں۔ موت دسن ڈئی سی۔ نال سامنے جی، میں مارنا، اوہ آکھے میں نشانہ مارنا۔ ہاں جی۔ اوہ اللہ ہے نا۔ اللہ پاک۔ اوہ میاں صاحب لکھدا نا، گوگی بیٹھی رہی ہتھاں وچ چنگی بھلی لوئی، ہاں جی۔ مارن والے موئے محمد، قدرت رب دی ہوئی۔ ہاں جی۔ اللہ بچان والا ہے۔ ہاں، جدوں تیار ہو گئے نا، بس ایویں منٹ وی نہیں لگا۔ وچ کوئی وی نہ کہے، یار چھڈ دو۔ نہ، نہ، سارے مارن والے، سارے۔ سارے مارن۔ اتنے چ نا انگریز موٹر سائیکل تے بیٹھا ہویا، ہاں، ہاں۔ فٹافٹ سڑک تے آ گیا۔ اللہ پاک نے۔ اللہ پاک، اوہ نال ای اوہ میرا مطلب جتھا کھڑا آ۔ ہاں جی۔ تے میں اوہناں دے وچکار، تے اوہ آن کے فٹافٹ، "کیا بات، کیا بات؟" اوہناں فیر دسیا بھئی، اوہ انج کر کے نا بتی ماری میرے ول۔ رات the time سی؟ رات دا، سرگی دا۔ ہاں، ہاں۔ اس کہیا، "تے گھروں کی لیندے تسی بچے گھروں؟" اوہ میں گرمی چ نا کرتا وی لاہیا، بنین جی، بنین نہیں، کرتی لاہیا سارا۔ تے اک شلوار پائی؟ ہاں، لک دی سی۔ اچھا، اچھا۔ اوہ تے انگریز نے میری بانہہ پھڑ کے نا، موٹر سائیکل سی، اتے پایا۔ انگریز فوجی سی کوئی، اونج سی، سول سی؟ ملازم سی۔ اچھا، اچھا۔ کسے صوبے چ ملازم سی۔ ملازم سی۔ ہاں۔ اوہدی کوٹھی اتوں نا تقریباً 3-4 میل۔ اتھوں؟ اتھوں جتھے بالی بچہ۔ اوہ تے موٹر سائیکل دے پچھے بھا کے، اللہ تیری یاری۔ تے اوہ بھج گئے سارے بقایا؟ ہاں۔ والے بھج گئے۔ اوہ نکل گئے۔ اللہ پاک کوں بچایا۔ ہاں، اوہ مگر بٹھا کے؟ ہاں، اوہ مگر بہا کے تے لے گیا گھر۔ اپنے گھر لے گیا۔ ہاں، کوٹھڑیاں سن اس طرح پنج چار۔ اچھا۔ تے مینوں آکھن لگا، "توں نا ایتھے نا لیٹ جا۔" تہانوں اس زبان دی سمجھ لگے کہ کوئی اشارے شورے تے پتہ لگدا؟ نہیں، نہیں، اردو بولے۔ اچھا، اچھا۔ اردو بولے۔ ہاں۔ مینوں کہ ایتھے لے۔ اوہ میں کتھے سونا سی، میں تے روواں۔ تے ادھروں ماں چلی گئی، سارے گھر۔ پر نہ ماں، نہ باپ۔ ہاں، ادھروں ڈر لگے وی اوہناں کول بچے پتہ ایہہ۔ ہاں بھئی نا، اتوں بچے نہ مار چھڈن۔ ایہہ نہ مار دین۔ اوہ جناب سویر ہوئی تے اوہ ڈیوٹی تے چلیا گیا تے کڑیاں نوں آ گیا بھئی روٹی شوٹی تے ایہنوں دیو۔ اوہ چھ ست کڑیاں جواناں، بھرا کوئی نہ۔ تے اوہ آکھن لگی، اردو چ بولن، بھئی ساڈا بھرا کوئی نہیں، تے توں ساڈے کول رہو، ساڈا بھائی بنیا۔ اوہ میں فیر روواں۔ بھئی ایہہ مینوں جان نہیں دیو۔ تے روٹی دتی، اوہ روٹی دتی میرے، اوہ اندر نہ لنگھے۔ کتھے لنگھنی اے اللہ تہانوں؟ ماں پیو سارے وچھڑے ہون وی ایتھے میں کلا رہ۔ اک برکی نہ لنگھے۔ تے دوسرے پنڈ نہیں، دوسرے ملک چلے گئے۔ ملک۔ پاکستان۔ ہاں۔ لے جی، اوہ رات نوں نا آیا انگریز، اوہناں دسیا بھئی جیہڑا ہے نا، ایہہ نہیں بچدا، ایہہ مر جانا اے، تے ایہنوں نا کسے طریقے نال بھیج کے آ جاندے آ۔ تے مینوں آکھن لگا، "توں ایہہ دس، بھئی تینوں ویڑ ہے کوئی، بھئی کتھے گئے نیں اوہ؟ پتہ؟" میں آکھیا، "جی مینوں کوئی پتہ نہیں، بس صرف نا اوہ ایہہ آہندے سن بھئی لاہور جانا، لاہور۔ ہور گل کوئی نہیں، لاہور۔" اس آکھیا، "پتر، لاہور میرا کم اے پہنچا دینا، اگاں تیرے عمل ویلے۔" تے ہن فیر لبھن ایڈا وڈا پاکستان کتھوں کتھوں؟ ہاں، ویکھو نا کیویں ملاندا اے۔ ہاں جی، ہاں جی۔ اوہ جناب، جدوں ماں باپ نے سنی، پتہ لگ گیا، ماں پاگل ہو گئی، باپ وی پاگل ہو گیا۔ تے فیر جدوں تہاڈی والدہ نوں پتہ لگا کہ ہاں، اوہ پاگل ہو گئے، پاگل ہو گئے۔ باپ نوں پاگل، باپ گجرات، تحصیل پھالیے، ماں لاہور۔ اوہ وی وچھڑ گئے کو؟ اوہ وی آپے وچھڑ گئے۔ رش وچ کوئی دوسرے ڈبے تھاں، ہاں، نہیں۔ نہیں، نہیں۔ دماغ وی کم نہ کرے۔ ایہہ تے چاچا سی نال ماں دے، تے اوہ جیہڑا سی میرا باپ، اوہ ایہناں سلیواناں نال سی۔ ایہہ تحصیل پھالیے اپڑ گئے۔ تے اوہ ساریاں بھوئیں لے لئی، بھانڈے لے لئے۔ ایہنوں آکھنے سا کہ میں کی کرنی، نہ میں رن نہ کن، میرا بچہ وی مر گیا، ویاہ بجان۔ اوہ بھائی، جدوں ایہہ گل بنی، اوہناں نے پاگل ہونا سی، اوہناں نوں دیکھ کے مار دتا ہونا سی۔ ہاں، اوہناں نے مار چھڈیا۔ کتھے چھڈیا ہونا وی ایہنے؟ ہاں، اوہ اکھاں سامنے اینے مسلمان مرن ڈئے۔ ہاں، گڈی آ گئی لاہور۔ ہاں جی۔ اوہ اوہناں مرکیاں سن میرے کناں چ، سونے دیاں۔ اچھا جی۔ موٹیاں موٹیاں۔ ہاں جی۔ تے اوہ مرکیاں اس انگریز نے وڈھ کے نا کسے شے نال تے میرے پلے بنھ چھڈیاں۔ بئی ایہناں دے لالچ نال۔ نسلی سی، ہیں؟ ہیں؟ انگریز وی نسلی بندہ۔ ہاں، بئی ایہناں تے ایہنوں آپ رکھ لیندے یا تینوں کوئی نہ لاہ لے۔ ہاں، تینوں مار نہ چھڈے کوئی۔ ایہدے صدقہ۔ ہاں۔ ویکھ کے وی۔ تے اک روٹی گھیو دی بڑی موٹی بدھی نال 10 روپئے دتے۔ 10 روپئے دتے؟ دتے۔ اودوں 10 روپئے ہوندا تے 10,000۔ ہاں، اک کچھا، اک بنین، اوہ چادر آکھن لگا اتے لے لے۔ تے فوجیاں دے حوالے کر گیا وی آ دلیوں گڈی آئی، دلیوں۔ دلیوں گڈی آئی نا مہاجراں دی۔ ہاں جی، ہاں جی۔ اوس گڈی چ اوہنوں پایا فیر اوس دن مینوں، اگلے دن۔ دلیوں پاکستان نوں آ رہے؟ ہاں، ہاں۔ اجڑ کے آ رہے اوہ وی۔ ہاں جی۔ اوہناں نے بٹھا تا تہانوں؟ ہاں، اجڑ کے آ رہے جو اوتھے نا فوجیاں نوں آکھن لگا، "آہ بچہ مسلماناں دا، ایہنوں تساں لاہور پہنچانا۔" اگانہہ عمل ویلی۔ ویکھو نا، کیسی نیکی ہے جی۔ ہاں، اوہ لاہور آئے نا جدوں، اوہ میری نا روٹی وی کھوہ لئی کسے، مرکیاں وی کھوہ لئیاں۔ اوہ جیہڑے اجڑ کے آئے، اوہناں چوں کسے کھوہ لئیاں؟ اوہ نہیں۔ تے 10 روپئے وی کھوہ لئے۔ ہیں؟ اوہ جدوں نعرے لگے نا، زندہ باد۔ کیویں دے لوکی سن، ویکھ لو۔ دسنے وی سارے مرن ڈئے۔ ہاں۔ تے فیر ہیرا پھیری۔ ہائے ہائے۔ اوہ نعرے لگن، "پاکستان زندہ باد، ہندوستان مردہ باد"، میری فیر اکھ کھلی۔ پتہ لگدا پہنچ گئے پاکستان۔ میں کہیا بھئی لاہور آیا۔ حوصلہ ہو گیا تھوڑا۔ جی ہاں۔ اس طرح حوصلہ، ماردا تے کوئی نہیں۔ ہاں، ایہہ تے ہے پتہ وی ہن مردے نہیں۔ ہاں، لاہور آ گئے۔ لاہور نا میں بلونگی ہار پھراں بھجدا سٹیشن تے۔ کوئی تیرے ورگا ای نوجوان مینوں آکھن لگا، "پتر، کی گل اے؟" اوہ میں ساری گل دسی، اوس آکھیا، "توں گڈی چ بہہ جا، گڈی چ بہہ جا۔" ایہہ کیمپ والٹن، کیمپ والٹن اوہدا ناں سی۔ والٹن۔ Walton camp. کتھے کر کے سی؟ لاہور چ؟ لاہوروں 14 میل۔ اچھا، اچھا۔ اگے پر۔ اگے لگا ہویا۔ ہاں۔ یعنی اوہ کیمپ جا کے اتری اوپر۔ وہاں پہ اوتھے گڈی خالی ہونی اے۔ ہاں، ہاں۔ تے توں اوتھے اتر جائیں، سارے اوتھے نے مہاجر پناہگیر۔ اوہ میں گیا، اوہ گڈی جا کے فیر خالی ہوئی والٹن کیمپ وچ۔ ہاں، ہاں۔ اودھر کروڑاں بندے۔ تے کل اوہ میں چار چفیرے پھراں بلونگی ہار، کوئی شے نہ۔ اک لکڑی تے بہہ کے نا، میں نا رون لگ پیا۔ رون لگ پیا؟ ہاں، کم کراں۔ ہاں۔ جاواں کتھے، رات کتھے رہنا؟ ہاں، کی کراں؟ ہاں۔ اوہ تے نا تیرے ورگے جوان فوجی، ہاں، ہاں۔ پاکستانی پنجابی دو تن آ گئے۔ کیا بات، میں سنائی۔ اوہ ڈاکٹر اوہناں نوں ساری گل سنائی گئے؟ ساری، ساری۔ آ گئے ہن۔ ہاں، ساری۔ اوہ ناں شاں نا لکھ لیا اوہناں۔ تے اوہ ڈاکٹر نوں کہن لگے، اوتھے لے گئے، اوس آکھیا، "ایہنوں نا جتنا چر ایتھے آیا، ایہنے روٹی دینی اے، ادھا کلو ددھ دینا اے۔" تے مینوں آکھن لگا، "جے نہ دیوے، اسیں پھیرا ماراں گے۔" سانوں دسنا اے۔ ہاں، اللہ انتظام کرنا۔ ہاں جی۔ میں روٹی راٹی کھادی، ددھ وی دتا۔ اوہ سردی، بارشاں دی وجہ نال سردی ہو گئی۔ تے میں، اک بندہ سی بڈھا جیہا، میں کہیا، "بابا، مینوں وی نال سما لے، سردی بڑی اے۔" اوہ تے بھائی گالاں کڈھے۔ آہ مولوی جان محمد نہیں، ایہناں دے پنڈ دا سی۔ تے اوہ گالاں کڈھے۔ اوہ ای فوجی آ گئے، اوہ جیہڑے میرا ناں لے کے لے گئے۔ ہاں جی۔ گشت کردے سن نا۔ ہاں جی، گھمدے رہندے نیں۔ ہاں، اوہناں آکھیا، "کی گل؟ اوہ توں اوہی نہیں بچیا؟" میں کہیا، "جی۔" "کی گل؟" میں، "ہاں جی۔" اوہ تے مار مار کے نا اوہدا سوڑ لاہ دتا بڈھے دا سوٹیاں نال۔ اوئے، اوس آکھیا، "کنجرو، اجے مسلمان نہیں ہوئے تسیں۔ یتیم بچہ، نہ ماں، نہ باپ۔" اوہ میں نا کیویں دے لوکی، کنے سخت۔ ویکھ لے توں۔ ترس نہیں آ رہیا کہ یتیم بچے، یتیم ای کوئی پتہ ای نہیں گا۔ مینوں ترس آ جاندا یار، اوتھے پے بچے، فیر کی اے۔ اوہ تے رضائی کھوہ کے نا، ہاں، ہاں۔ اوہ مینوں دے گئے۔ میں کہیا ایہنوں مرن دے جی۔ ایہنوں نہ دے۔ اوہ ٹر گئے، میں کہیا، "بابا، رضائی وی تیری اے، آ جا، کوئی نہیں۔" اوہ مڑ اسیں نا سلوکی ہو گئے۔ چل فیر وی آ گیا کوئی وڈیرا۔ ہاں۔ اوہ مینوں فیر دسیا بھئی تہاڈے پنڈ دا نا لمبردار آیا سی ایتھے۔ اچھا، اچھا۔ تے اوہناں سویرے آؤنا اے۔ اوہ نیں شاہدرے۔ بابے دا؟ ہاں، شاہدرے نیں اوہ۔ ہاں، شاہدرے نیں۔ شاہدرہ کیہڑا راہ؟ اوس آکھیا سڑک جاندی اے۔ میں نا دماغ وچ لڑایا بئی کدوں سویرے ٹری نہ جان کے نا، توں ہنی ٹر پو۔ ایہہ گل اے سوتے دی۔ اچھا۔ اوہ میں اوہ بجلیاں، میں کہیا بجلیاں توڑ ای بلدیاں ہونیاں نیں۔ میں تے اوہ سڑکے سڑک اللہ تیری آلی، اوہناں نوں سوا گئے۔ اوہ سوں گئے نا، میں ٹر پیا۔ اوہ بجلیاں 3-4 میل توں بند ہو گئیاں۔ اگے کتھے ہونی؟ شہر دے وچ وی تساں کہیا وی اگے وی ہون گیاں۔ ہاں۔ اوہ میں کھمبے نال لگ کے نا بہہ گیا۔ اوہ میاں بانگ دتی تے میں اٹھیا فیر۔ ایہہ کولڑی بیٹھے نیں، آہ بلا نہیں ساڈا، چاچے اللہ بدل دا، ایہدے آلے اوہدی بھین، چودھری بندہ سی اوہ جہانگیر۔ سارے چودھری سی اوتھے پنڈ دا۔ ہاں جی۔ اوہ ٹانگے چ بیٹھے، بالی بچہ بہایا۔ میں نہیں ویکھیا، اوہ میں کچی کچی لگا جاواں نال۔ جیہنوں پیار ہووے اس طرح ہوندا اے۔ اوہدی اتنی وی جرأت نہیں بئی میں ایہنوں ٹانگے والے نوں آکھاں کھلار لے۔ ٹردے ٹانگے چوں چھال ماری اس، جپھا مار لیا میرا، کیونکہ ایہہ تے ہو گئی سی نا بئی جاں اوہناں ہندو بنا لیا تے جاں اوہنوں مار چھڈیا کسے۔ ہاں، یا خیر رکھ کے تے ہندو بنا لیا۔ ہاں، او پتر توں کتھے ہوئے؟ ایہہ اچھا، تسی اوتھوں جیہڑے نیں صبح اٹھ کے ٹانگے تے بہہ کے فیر گئے؟ سمجھ نہیں آئی، اوہ ٹانگا چودھری دا سی نا ٹانگا۔ اچھا۔ اوہ ٹانگا لئی آؤندا سی اپنے بالی بچہ۔ اچھا۔ تے میں لگا جاندا ساں پیدل۔ تے تسی جا رہے سو، اگوں آ رہیا سی؟ اوہ اگوں آ رہیا سی۔ اچھا۔ اوہ اس پچھان لیا، ہاں، ہاں۔ سنجان لیا اس، بئی میر بائی the پتر اے۔ اچھا، اچھا۔ تے اوہ چلدے ٹانگے چھال ماری۔ اوہنے ماری؟ اوہنے ماری۔ تے جپھا مار لیا، پتر توں کتھے؟ میں مڑ ساری دسی۔ تے آکھن لگا، نہ تیرے پیو دا پتہ اے، کوئی پتہ نہیں۔ تیری ماں جیہڑی اے نا، اوہ لاہور اے۔ اسی وی اوتھے چلے آں، آ جا۔ اوہناں فیر مینوں پایا نال۔ اچھا جی، ٹانگے تے بٹھا لیا۔ ماں فیر نا اپنا شام نوں ماں وی آ گئی، چاچا میرا۔ اوہ میں ویکھاں پیا تے ماں نوں آکھن، اک بندے آکھیا، "نوراں، اوہ کمالا آ گیا اے۔" اوہ سی کسے واری نسے ماری۔ اس آکھیا، "تسی روز ای مینوں بکاندے او، کمالا آ گیا، کمالا۔" روز ای کہندے وی آ جانا۔ ہاں، کمالا کتھے؟ فیر پتہ نہیں جھوٹ۔ ہاں، چیک ماری۔ اوہ میں جدوں سامنے ہویا، ہاں۔ جپھا مار لیا، بے ہوش ہو گئی۔ ماں بے ہوش ہو گئی؟ خوشی وچ۔ خوشی چ۔ ہاں۔ نالے چیکاں مار، نالے۔ اوہ جی ملے شلے، پتر تیرا باپ دا نہیں پتہ۔ اچھا، اوہ تے بھائی کوئی 2 مہینے لنگھے، میرے باپ کولوں اک بندہ آیا، اپنے بھرا نوں ڈھونڈن واسطے ساڈے کول آ گیا۔ اچھا، اوتھے جتھے دھریا بیری تھاں، اوتھے ہی آیا تھا؟ اوتھے، ہاں، اوتھوں آیا۔ تے اوہ میں کہیا، تیرا پیو ساڈے کول اے۔ اوہ فیر اوہدے نال اسی اوہ گجرات گئے۔ گجرات؟ گجرات گئے اوہدے نال۔ فیر میرے باپ نے مکان لیا، زمین وی لئی۔ فیر زمین ملی؟ فیر زمین ملی، ہے جی۔ تے بھائی اس طریقے نال بھائی اللہ پاک۔ زمین اودوں کنی فیر تہاڈی ادھر کنی پئی سی؟ اوہ جی اوتھے زمین جیہڑی اے نا گجرات کالے، اوتھے سانوں 4 مربعے ملدی سی۔ اچھا۔ کیونکہ اوہ دریا دا علاقہ، 18 یونٹ نیں اوہدے، 18 نمبر۔ 18 نمبر۔ پر ایہہ جیہڑے بندے ساڈے وڈیرے، اللہ معاف کرے، بلادری کول، بلادری کول، نہیں تے اوتھے 4 مربعے سی۔ یعنی جتھے سارے بیٹھے اوتھے چل کے بیٹھے۔ آپاں اوتھے چلیے، ایہہ نہیں پتہ بئی بلادری کی کرے گی اللہ دے۔ بلادری کرنا وی اپنا اپنا کرنا جی۔ نالے پتر اوہ بلادری نالوں چنگے بندے ساڈے۔ اوہ ایسے بندے۔ ایہہ جی وڈیریاں نوں تاں جتھے سارے بیٹھے اوتھے ہی بہنا۔ اوہ ایسے بندے سن کہ میرا تھوڑی جیہی ہور تینوں سناواں، سارے جتنے بندے سن نا مہاجر، ایہہ کنکاں وڈھن، دیہاڑیاں کرن، تے میرا پیو سی بیمار، دمے دی بیماری۔ اوہ نہ ہلن جوگا نہ جان جوگا۔ تے میں اونج ای چھوٹا۔ اوہ جناب مولوی سی اک تیرے ورگا، بڑا رحم دل۔ اس آکھیا، "میر باز کیویں گزر ہونی؟" اس آکھیا، "اللہ ہی کرنی۔" فیر وی اللہ دا شکر، اللہ ہی کرنی۔ اللہ ہی کرنی۔ ہاں، مائی آکھے وی جا باہر، اس آکھیا، "مینوں جان چ جاچ سکھاؤ، بال بناواں یا کوئی مراسیاں والی بانی پڑھاں، میں کی لواں باہر جا کے؟ میرے کول کم ہوندا اے؟" لے جی، اوہ اک مولوی سی، ساڈے اندر سی بھائی پیٹی، واہوا نا، جیہدے وچ 100 من کنک آ جاندی سی۔ پیٹی سکھاں دی۔ ایڈی وڈی پیٹی؟ ہاں، اوہ للام والے آ گئے، للامی والے۔ جیہدے ہل پیٹیاں سن نا، اوہ ویچدے سن۔ اچھا، اچھا۔ اوہ کوئی پیٹی 100 دی جائے، کوئی 200 دی جائے، کوئی 300 دی۔ اوہ ساڈی پیٹی جدوں آئے نا اوہ، تے اوہ سارے بندے آکھن لگے، مولوی مشریف آکھن لگا، "بولی نہیں دینی کسے، ایہہ میر باجھ بیمار بندہ اے، ایہدی بولی نہیں چھڈنی، سرکاری بولی تے چھڈنی اے۔" اوہناں آکھیا، "سرکاری بولی 20 روپے۔" اوہ چڑھی نہ کوئی۔ اوہ افسراں چھڈدے نہیں، اوہ آکھیا جی 20 چ رہنی اے۔ اوہ پیٹی نا اس مولوی نے لے کے ویچ چھڈی 200 دی۔ 100 روپیہ کولوں پایا، پا کے 300 روپیہ لے کے تے بابے نوں لے گیا فیر گوجرانوالے، گوجرانوالے لے گیا کپڑا لے، دو بوریاں بھریاں کپڑے دیاں 300 نال۔ اچھا، یعنی کاروبار کرنا، چلو ایہدا کپڑا لے کے۔ کپڑا لے دینا، ایہدا وی روزگار بن جائے۔ 300 دیاں دو بوریاں کپڑے دیاں۔ کپڑے دیاں بھر گئیاں۔ ہاں۔ 100 روپے نال۔ ہاں، اوہ جناب بہہ کے کول، ایہہ اس بھا آیا، اس بھا ویچنا اے، ایہہ اس بھا آیا، اس بھا ویچنا اے۔ ہاں، ہاں، ایہہ ریٹ ملے تے ایہہ ریٹ۔ ہاں، دو پھیرے اس طرح ویچے۔ ہاں۔ تیجے پھیرے نوں آکھن لگا، "سلام میر باجھ، ہن ویچ لیں گا؟" اس آکھیا، "جی مینوں جاچ آ گئی اے، میں لے وی آواں گا تے ویچاں گا۔" کتنا رحم دل بندہ۔ اوہ جناب 30-30 پیپے، 40-40 گھیو دے ہو جانے اٹھویں دن۔ اللہ پاک اے۔ ہن اوہ بندے جیہڑے نیں، اجے وی دیہاڑیاں کردے نیں تے اللہ پاک دی کرم نوازی ساڈے نال۔ اس طریقے نال جی اسیں آئے ساں۔ گھر توں مل گیا سی ایتھے کہ مل لینا پیا؟ نہیں جی، سانوں اوہ سکھاں دے گھر مل گیا سی اوتھے، ہاں۔ فیر اوہ چھڈ وی اس طرح ہی آئے آں مکت ہی اوتھے۔ ہاں۔ اچھا، تسیں جیہڑی گل دسنا سی پنڈ دی، تسیں مجھاں ویکھن فیر گئے ہی نہیں؟ نہ جی، اوہ مجھاں دی تے پئی نہیں، مجھاں تے بھل گئیاں۔ مجھاں، گائیں، ہر شے بھل گئی، اپنی جان دی پے گئی، اللہ دے بندیا۔ پتہ لگا وی اوہ سارے شہید کر دتے۔ ہاں، اوہ شہید کر دتے، تہاڈے تے وی حملہ ہو جانا اے۔ بئی تہاڈے تے وی حملہ ہو جانا، نکل جاؤ۔ ہاں، ہاں۔ ایہہ ڈر تے نکلیا۔ مجھاں وی چھڈ کے آئے سو۔ اوہ مسلمان سن کہ سکھ سن، ہندو سن؟ کون؟ جتھے تسیں مجھاں چران ڈئے باہر، ہاں۔ چاردے پئے سو مجھاں، اوہناں نوں کہیا کہ میں دانے بھن کے لے کے آنا۔ اوہ تے اپنے سن مسلمان ہی۔ اچھا، اوہ وی مسلمان سن؟ ہاں، مسلمان۔ اوہ وی فیر چھڈ کے وچارے۔ ہاں، ساڈے جی قبیلے دے سن، کوئی چاچے دا، کوئی بابے دا۔ اوہ تے گئے کہ جیہڑے گھر وی ڈنگر سن، اوہناں دے رسے وڈھ چھڈے داتریاں نال۔ کی کرنا ڈنگر؟ کوئی شے نہیں لئی؟ کوئی شے وی نہیں، ککھ وی نہیں۔ پرے، پرے، پرے۔ ہر شے چھڈ دتی۔ کنگال۔ اوہ دانے دونے، بلکہ جدوں فیر کمپ چ سنگھویوں نکلے نا کرنال ول، اودوں فیر دانے وی کوئی نہیں۔ میرا مطلب اے گڈے تے فیر ہی ختم ہو گئے۔ بئی پیدل چلو بس اس طرح۔ پیدل، پیدل، ہاں، ہر شے اوتھے ہی چھڈ دتے سنگھوئے ہی۔ ہاں۔ اچھا، پنڈ دے تاں نہیں حملہ تہاڈے، فیر پہلاں نکل گئے؟ ہاں، پہلے جی اسیں نکل آئے آں۔ پنڈ چ حملہ نہیں ہویا۔ ایہہ حملے واسطے تے نکلے آں۔ ہاں۔ اچھا، آخری گل سانوں ایہہ دسو کہ پاکستان بنان دا فائدہ ہویا یا نقصان ہویا؟ کی تہاڈے ذہن وچ، کی کہنا چاہندے؟ بنان دا کوئی فائدہ ہویا؟ ساڈے ذہن وچ تے جی نقصان ہویا اے۔ میرا مطلب نقصان ایہہ ہویا اے کہ اوہ اس وقت مینوں ایہہ ہوش اے کہ ایمان پکا سی، کوئی پیار وی سی۔ ہیں جی؟ ہاں جی۔ دیندار پکے سن تے مکان بھاویں کچے ہون۔ کچے سن۔ کچے مکان سن، ایمان پکے سن۔ تے رل کے بہندے سن۔ میرا مطلب اے، میرا چاچا سی، اوہدا منگنی ہوئی۔ ہاں جی۔ تے جدوں ساڈے ول گڑ بنڈدے سن، گڑ، بئی گڑ پینا اے۔ ہاں، ہاں۔ اوہ گڑ پین لگا، اوہ سارے رس گئے قبیلے والے۔ تے جیہنوں منگنی کہندے آ، اوہ دن توں رکھی دے نیں؟ ہاں، دن رکھو دے۔ اوہنوں کہندے نیں۔ ہاں، اوہ سارے رس گئے۔ اچھا۔ میرا باپ آکھن لگا بئی جتنا تک میرا قبیلہ سارا راضی نہ ہووے، اتنا تک میں نہیں گڑ پانا، منگنی میں نہیں کرنا۔ ہن تے بھرا سگا رسیا تے نہیں ہونا۔ رشتے داراں نوں لیا لو کے نا ساریاں نوں، اوہ منائے، اک مہینے بعد منگنی ہوئی۔ ہن تے جی آہ ساڈے اپنے گھر دا اے، تیری گل سکے بھرا نہیں آئے، اوہ نہ آوے، نہیں آوے تے ساڈا کیہڑا ویاہ، کیا ویاہ ڈکی جانا اے؟ جی، جی۔ اتنا فرق پیا اے۔ پیار جیہڑیاں محبتاں نیں، اوہ ختم ہو گئیاں۔ ہاں، ہاں۔ اللہ۔ کوئی فائدہ فوئدہ وی ہویا؟ علیحدہ ہو گئے مسلمان؟ اوہ جی، فائدہ تے بس صرف ایہی ہویا بئی آہ میرا مطلب خطرہ نہیں، نماز پڑھو، اپنی کھلی پڑھو، میرا مطلب اجازت نہیں، تبلیغ کرو، کسے دا ڈر نہیں۔ ہاں جی۔ ملک مسلمان حکومت، یعنی کوئی روک تھام نہیں ہے۔ ہاں، روک تھام نہیں۔ اور ساڈے پنڈ وی اسیں، ساڈا کوئی روک تھام نہیں سی کسے گل دی وی۔ پر ہور لانبھا پنڈاں چ تے ہے سی نا۔ فائدہ ایہہ ہویا اے۔ اچھا چاچا، تہانوں تاں قربانی کرن دیندے ہوندے؟ ہاں۔ اچھا، ایہہ قربانیاں کردے ساں موج نال، بلکہ گوشت ہوندا سی۔ نہیں، اوہ گاں توں روکدے نیں بھئی گاں نہ کرو۔ گوشت ہوندا سی، اوہ کھتری سی نا اک۔ اچھا۔ اک سنیارا سی، اوہ سانوں کی ڈک سکدے؟ ہاں، بلکہ اوہ ساڈے ول قرضہ لین آیا اوہ کھتری۔ اچھا۔ تے انج بیٹھے تے میں چھوٹا ای ساں۔ تے میں کہیا، "ماں بوٹی۔" گوشت چاڑھیا، "ماں بوٹی۔" اوہ بابا کڈھے گالاں مینوں۔ کھلونا نہیں اے۔ کھتری سی اوہ؟ ہیں؟ کھتری سی؟ کھتری سی۔ اچھا، اچھا۔ اوہ فیر میں کہیا، "بوٹی۔" اوہ چپیڑ ماری تے اوہ کھتری بلکہ آہندا، "اوہ میر باجو، کی ہو گیا تینوں، بچہ اے؟" ہاں جی۔ تے جس پاسے اگلے تہاڈے نے تہانوں جھڑکیا بھئی توں چھیڑنا پیا بس۔ ہاں بھئی، بوٹی بوٹی نے۔ توں کری بوٹی، گوشت توں چھیڑ کر۔ ہاں، اوہ مڑ جس پاسے ہونا نا گوشت، ہاں جی۔ تے اوس پاسے پر اشارہ کر دینا بندے نے، "لالا جی، تسی اس راہ جاویا اے۔" اوہ سمجھ جانا۔ ہیں جی؟ ہاں، کیونکہ زور تے ساڈا سی۔ ہاں، زور ساڈا سی۔ اللہ دی کرم آ جی نا۔ اوہ تے جی اللہ بچاوے میرا حسین شاہ پتر، جدوں اوہ گل یاد آؤندی اے نا، ایمانداری دی گل، وال نکل جاندے نیں، یا میرے مولا توبہ۔ اک قیامت ای سی۔ قیامت۔ اکھیں ویکھی ہوئی۔ قیامت۔ ہاں جی، ہاں جی۔ ہن تسی دسو بھئی تن جی اسی تے تناں تھاں تے۔ میں ہندوستان، ماں لاہور تے پیو گجرات۔ پیو گجرات۔ تے ملان والا کون اے؟ اللہ پاک۔ اللہ پاک۔ ایہہ فیر ملا۔ اک منٹاں چ۔ اوہ آہندا نا، مردے وچوں زندہ کردا تے پتھر وچوں پانی، آتش وچوں برف نکالے قدرت پاک ربانی۔ ہاں جی، اوہ کر سکدا اے۔ اللہ پاک۔ جو چاہے سو کر سکدا۔ ہاں، اوہ کر سکدا۔ اوہدے اگے مشکل ہے ای نہیں۔ نہ جی، نہ، نہ، مشکل کوئی نہیں۔ ہاں، مشکل کوئی نہیں۔ ٹھیک اے جی، بڑی مہربانی۔ ہاں، بس۔ ناظرین، مزید 1947 دیاں پارٹی سٹوریاں سنن واسطے، ویکھن واسطے ساڈے چینل سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ ملدے آں اک نویں ویڈیو نال۔ اودوں تک اللہ حافظ جی۔